پڑھائے میرے پیارے آقا دے موجودگی کے اندر جدو میرے پیارے آقا دی طبیعت ناساز سی سیدنا صدیق اکبر نے ایک نہیں دو نہیں پانچ نہیں بلکہ 17 نمازاں پڑھائیاں نے اور جڑے لوگ سیدنا صدیق اکبر دی منکر نے انکار کرتے نے خلافت دا علامہ ابن جوزی فرماندے نے اور تیسرے علامہ اسماعیل حقی فرماندے نے انہاں دا فتوی ہے کہ جو سیدنا صدیق اکبر دی خلافت دا انکار کرے وہ دار اسلام تو خارج ہے اس بندے دا ایمان نہیں جڑا سیدنا صدیق اکبر دی خلافت دا انکار کر دے جن دے بارے دے اندر اللہ دا قرآن آ جائے جن دے بارے دے اندر مصطفیٰ دا فرمان آ جائے جن دی ساری زندگی حضور کی خدمت کے اندر گزری ہو گئی جن دے بارے دے اندر اللہ دا قرآن کہتے ہوئے کہ والذی جاء بالصدق جڑا سچ لے کے آیا جن نے سچ کی تصدیق کی تھی وہ پیارے آقا دا سچا غلام صدیق اکبر ہے اگر کوئی اج انکار کرے گا قیامت کے دن مر کے جہنم دے اندر جائے گا